السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ میرے کول اک بھائی ہوری آئے نیں، اوہ معذور نیں۔ کی مسئلہ بنیا؟ پولیو دا۔ پولیو دا مسئلہ بنیا؟ ہاں جی۔ کنے عرصے توں؟ عرصے توں 30 سال ہو گئی عمر۔ تے سمجھ بچپن توں ای انج، 6 مہینیاں دا تے پولیو ہو گیا سی۔ اچھا، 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 اچھا۔ تے اینے تاثرات نہیں ہن علاج کرا سکیے اسی۔ اچھا، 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 اچھا۔ نظام زندگی دا کیویں چلدا پیا؟ دیہاڑی کھا لئیے، راتی کوئی نہیں۔ جے دیہاڑی کھا لئیے تے صبح کوئی نہیں، صبح کھا لئیے تے شامی کوئی نہیں۔ اچھا، تہاڈے کوئی بھیناں بھرا، تہاڈے رشتے دار، تہاڈے کوئی تعلق والے کسے تعاون نہیں کیتا؟ کسے بندے تعاون نہیں کیتا۔ کوئی بندہ سادہ پانی پچھ کے نہیں راضی۔ میں ایہہ آہنا، کسے وی تنظیم نوں، تحریک نوں، فاؤنڈیشن نوں، فیڈریشن نوں کجھ دین دی بجائے اپنے رشتے داراں ول، اپنے بھیناں بھراواں ول، اپنے یاراں دوستاں ول، اپنی گلی، اپنی محلے، اپنے پنڈ پہلاں نظر مارو کہ کیہڑا کوئی ضرورت مند اے، کیہڑا کوئی محتاج اے، کیہڑا ساڈی مدد دا مستحق اے۔ اوہدے بغیر کہن توں اوہدے تک اپڑو۔ ایہہ ہن ویکھو، میرے کول اوہ چل کے آئے نیں، اوہناں مینوں گل دسی تے میں آکھیا اک نا چھوٹا جیہا پیغام ریکارڈ کر کے تے پبلک نوں میسج دینے آں۔ تسی آہندے ہو نا کہ ویڈیو، ویڈیو، ویڈیو بنائی اے، عزت نفس مجروح ہوئی اے۔ بھائی جان، اگر ایہہ ویڈیو مطلب جیہڑی بندی اے پئی، تہانوں وی پتہ ویڈیو بندی اے۔ ہاں جی۔ اگر ایہہ سوشل میڈیا دے اتے اپلوڈ کر دئیے تے تہانوں کوئی اعتراض؟ کوئی اعتراض ہی نہیں، کوئی اعتراض۔ کوئی وی ویڈیو ودآؤٹ پرمیشن، بغیر اجازت توں میں اپلوڈ کردا ہی نہیں۔ اور کوئی 1000 کم کر کے کدی اک ویڈیو بنا کے تے میں اپلوڈ کر چھڈنا، تاکہ ویکھن والیاں دے وچ وی جذبہ پیدا ہووے، شعور پیدا ہووے، اور جنہاں دا ضمیر مر گیا اے یا سوں گیا، کاش کہ اوہناں نوں سمجھ آ جائے میری گل دی کہ میں عرض کی کرنا چاہنا۔ اچھا محترم، تہاڈا کوئی بینک اکاؤنٹ ہے وے؟ کوئی نہیں۔ بینک اکاؤنٹ کوئی نہیں۔ موبائل نمبر ہے جے کوئی؟ موبائل نمبر وی کوئی نہیں۔ ہن اوہناں دے کول اگر اکاؤنٹ ہوندا تے بہت بہتر سی، میں مینشن کر چھڈدا، جیاں نوں دے چھڈدا، یا موبائل نمبر ہوندا تے میں تہانوں دے چھڈدا۔ میں آہنا وی جیہڑے دوست، جیہڑے میرے تعلق والے، جیہڑے میرے پیار والے یا ویکھن والے بھائی ہوراں دے نال تعاون کرنا چاہندے نیں، اوہ میرے نال رابطہ کرو تے میں خود ایہناں دے کول تہانوں لے کے جاواں گا۔ اچھا، مینوں اک گل دسو کہ تسی ویسے لتاں توں معذور ہو، چل نہیں سکدے۔ جی۔ کی کوئی کاروبار یا کم شم اگر تہانوں مطلب کوئی کر کے دئیے تاکہ تسی کسے ہور دے محتاج ہی نہ رہو، تہانوں ضرورت ہی نہ پوے کہ تسی ہور وی کسے نوں آکھو؟ کیہڑا کوئی ایسا کم کر کے دیاں کہ جیہڑا تسی کر لوو گے؟ کوئی دکان ہو جائے، کوئی چھوٹی جیہی، بیٹھے آں کوئی، چلو۔ ہاں، ہاں۔ دال روٹی شاماں نوں پئی لبھے۔ عقل، سینس، اینا شعور ہے کہ مطلب میں کی کم کر سکنا واں یا میرے والا کیہڑا کم اے۔ تے ٹھیک اے، میرا وعدہ رہیا، انشاءاللہ اللہ سوہنے نے خیر رکھی تے تہانوں وڈی سپر مارکیٹ تے نہیں، ایڈی کو دکان میں بنا کے دیاں گا کہ تہاڈا انشاءاللہ نظام زندگی، روزگار چلدا رہے گا۔ ایہہ میرا تہاڈے نال وعدہ رہیا۔ مولانا رومی رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ عبادت دے بے شمار طریقے نیں، لیکن میں جیہڑا طریقہ اپنایا اے، جیہڑا میں طریقہ چنیا اے، اوہ انسانیت دی خدمت دا طریقہ اے۔ اللہ پاک دی ذات دی، تہاڈیاں عبادتاں، روزے، نمازاں، حج، زکوٰۃاں، عمرے، اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ میں وی کرنا واں، میں وی پڑھنا واں، میں انکاری نہیں، لیکن فیر اپیل کرنا کہ تھوڑی جیہی نظر ایدھر وی۔